جتھوں تک ہاتھ جاوے اتھوں تک دا حاضر، جتھوں تک نظر جاوے اتھوں تک دا ناظر۔ فرمایا میں کھجوراں دے انگوراں دے کچھے نوں فرمایا توڑ کے لے آون لگا سا، پھر میں چھڑ دیتا جے لے آندا قیامت تک کھاندے رہندے مکنیاں نہیں سی۔ معلوم ہے نبی پاک جے مدینے کھلون ہاتھ کرن تے جنت تک جانتا ہے۔ چلو میں قرآن دی ایک دلیل دینا، سورہ نمل پارہ نمبر 19 آیت نمبر 38۔ سلیمان علیہ السلام بیٹھے نے، آپ نے فرمایا کہ حکم یاتی نی بیاشیہا قولا یاتونی مسلمین ہے کوئی جڑا ملکہ بلقیس دا تخت لاوے او دے آمن تو پہلو قال افریت من الجن اناتی کبھی قبل ان تقوم من مقامک۔ افریت جن نے آکھیا سونا میں لے آواں گا، فرمایا کدوں تک؟ اس آکھیا جی تواڈے اے محفل چھڈن تو پہلو۔ فرمایا تخت پہ آئے 2500 میل دور، ملکہ بلقیس آ گئی 100 میل دور، او دا رہ گیا ساڈی بارگاہ جاؤن دا میل تے تخت پہ آ 2500 میل۔ تو آنا میں تواڈی محفل برخاست ہون تو پہلو، اس تو پہلو کوئی لے آ سکدا؟ سلیمان علیہ السلام بھی سنی سن جان دے سن، لوکاں جنہ دی طاقت من لینی، ولیاں دی طاقت دا انکار کرنا ہے، میں اج اللہ دے ولی دی طاقت منا جاواں۔ کوئی اور قال الذی عنده علم من الکتاب اناتی کبھی قبل ان یرتد الیک طرفک۔ اللہ دا ولی آصف بن برخیہ بولیا سوڑیا میں لے آواں گا، فرمایا قدر تک عرض کی تھی سونا تواڈی اتلی پلک تھلے والی پلک نالوں مل کے اتا نہیں جائے گی پہلو۔ فرمایا اچھا پھر یہ بھی نہیں آکھیا کہ سونا انج کرو، لے آواں گا میں تازہ وضو نہ کر لواں، 2 رکعت نماز نفل حاجت آلے نہ پڑھ لواں، کوئی بندہ نال دیو چاہ اوکھا کام میں کوئی بندہ دے دیو نال۔ اے بھی نہیں آکھیا کہ سونا انج کرو، کوئی بندہ دیو یا انج کرو، لوکیشن دسو پیا تخت کتھے وے، راہ کیڑا جاندہ ہے، کنا وزنی ہے، کنا پارا ہے، کنا لمبا ہے، چوڑائی کنی ہے، لمبائی کنی ہے، اونچائی کنی ہے، او کنے کمریاں دے اندر بانٹے کمریاں نو تالے لگے نے یا کھلے نے، جے تالے لگے نے چابیاں کیندے کول نے، اور تختی پیمائش کی ہے جڑا دروازیاں جو کٹنا ہے، دروازیاں نہ سائز کرنا ہے، کدرے نہ ہوئے تخت وڈا ہوئے دروازے چھوٹے ہوڑ دروازے میں پھس جاوے، کیلے لے کے آوے گا، اے نہیں آکھیا سونا تھوڑا جب انہوں 10 دیو راہ کیڑا جانتا ہے، یارا میری گھڑی رہ جائے چشتیاں شریف تے میں اتھوں کسے نو آکھا یارا میری گھڑی لے ہو تے انہوں دسا نا چشتیاں کیڑے ٹون ویچے، گھڑی نمبر کیے، مکان نمبر کیے، مکان دے وچ کیڑے کمرے دے وچ بندے، او کمرے دے جناب والا کیڑی الماری دے وچے، الماری چ کیڑے بریف کیس وچے، او دے کھلن دا نمبر کیے، دسا نا دسو کوئی لے آوے گا، کوئی ثابت کرے اللہ دے اس ولی پوچھے ہوئے سونا ذرا لوکیشن دس دیو کتھے پہ آئے، کنہ چوڑا لمبا اونچائی لمبائی چوڑائی کیے، لے آوانگا پوچھ دے تاں جے جان دے نہ ہوندے، اوٹھے بیٹھیاں اینج ہاتھ کیتا ہے 2500 میل دور پیا تخت۔ اللہ فرماتا فلما راہو جدوں جناب سلیمان اینج آنکھ کھول کے دیکھیا تخت سامنے موجود۔